سلام درود اور نعت بات قابل احترام بزرگو دوستو نوجوانو چھوٹے بچے ہو اللہ تعالی سب نو خوش و خرم رکھے اللہ تعالی سب دی حاضری قبول فرماوے اللہ رب العزت پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دا سانو میلادی بناوے سانو فسادیاں تو بچاوے سارے میلادی بن کے آئے بیٹھے ہو کدے خوش نصیب ہو اللہ تعالی سبحان یہ بھینی بھینی ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے نا یہ بھی تھوڑے سے میلاد پڑھن تے سنن نو گنبد حضرات پہنچے کریمہ کا رحمت اللہ علیہ وسلم نے ایک حدیث سن لے بعد چنجنا کے کہ بس نعت سنا کے استاد چلا گئے سچی تے سچی حدیث سن لے کریمہ کا رحمت اللہ علیہ وسلم فرماندن جڑن میرا امتی اگر سنگ تو اتر ہوتا ایں اتو تو بھی اگر یاد کرے تے میلاد پڑھے یا درود پڑھے یا صلات پڑھے کریمہ کا فرماندن فرشتیاں دی اللہ نے ڈپٹی لئیے وہ انہاں دا درود پڑھنا انہاں دا صلات پڑھنا انہاں دا میلاد پڑھنا چاہ کے میرے روزے تک پہنچائیں